وزیراعظم شہباز شریف کراچی پہنچ گئے، اہم فیصلے متوقع۔ وزیراعظم شہباز شریف کراچی اچ کاروباری حضرات تے ایکسپورٹرز نال اہم اجلاس اچ صدارت کرن گے۔ وزیراعلیٰ سندھ مراد علی شاہ وی اجلاس اچ شریک ہون گے۔ اعلامیہ دے مطابق وزیراعظم دے دورے دے دوران کراچی پورٹ دے معاملات اچ بہتری دے حوالے توں اہم فیصلے متوقع نیں۔ وزیراعظم کراچی پورٹ دا دورہ کرن گے، آپریشنز دا جائزہ وی لین گے، جدکہ ایہناں نوں KPT، port Qasim authority, PNSC توں متعلق بریفنگ دتی جائے گی۔ وزیراعظم نوں ملکی آمدنی اچ اضافے، کاروباری برادری نوں سہولیات دے حوالے توں بریفنگ دتی جائے گی، جدکہ وزیراعظم برآمدی و درآمدی شعبے دی اصلاحات دے حوالے توں بریفنگ لین گے تے ایس حوالے توں اہم فیصلے لتے جان گے۔ 9 مئی واقعات اچ PTI نوں بیرونی مدد وی حاصل سی، رانا ثناء اللہ۔ رانا ثناء اللہ نے کہیا کہ 9 مئی نوں ملک اچ ہنگامہ آرائی تے افراتفری لئی PTI نوں بیرونی مدد حاصل سی۔ رانا ثناء اللہ دا کہنا سی کہ PTI نے جو سارا کجھ کیتا، ایس نوں بیرونی فنڈنگ حاصل سی۔ دشمن ممالک PTI دے ذریعے پاکستان اچ افراتفری چاہندے نیں۔ اگر کابینہ نے فیصلہ کیتا تے PTI نوں بیرونی مدد دے ثبوت وی پیش کیتے جا سکدے نیں۔ رانا ثناء اللہ نے کہیا کہ بانی PTI نوں عدالت نے اجازت نہیں دتی کہ جیل اچ سیاسی کانفرنسز، میٹنگز کرن۔ عمران خان نوں ایہہ اجازت نہیں کہ اوہ جیل اچ رہ کر ایسی منصوبہ بندی کرن کہ باہر افراتفری ہوئے۔ ایہناں دا کہنا سی کہ نواز شریف تے وی پابندی لائی گئی سی کہ اوہ جیل اچ کسے نوں نہ مل سکن۔ ایہناں نے مزید کہیا ہے کہ PTI دی جانب توں محرم دے آغاز تے جلسہ کرن دا فیصلہ مناسب نہیں سی۔ PTI سیاسی طور تے افراتفری کرن لئی جلسہ کرنا چاہ رہی سی۔ مسجد الحرام اچ غلاف کعبہ دی تبدیلی دے روح پرور مناظر۔ مکہ مکرمہ نئے اسلامی سال دے آغاز دے نال ہی غلاف کعبہ دی تبدیلی دا عمل شروع کر دتا گیا۔ مسجد الحرام اچ غلاف کعبہ دی تبدیلی دے روح پرور تقریب منعقد ہوئی۔ کسوہ فیکٹری توں غلاف کعبہ مسجد الحرام منتقل کیتا گیا۔ رپورٹ دے مطابق 1300 کلو گرام وزنی غلاف کعبہ تے 20 ملین ریال لاگت آئی اے، جدکہ غلاف کعبہ دی تیاری چ 159 کاریگراں نے حصہ لتا۔ غلاف کعبہ 670 کلو گرام خالص ریشم نال تیار کیتا گیا۔ غلاف کعبہ تے 120 کلو سونا، 100 کلو گرام چاندی تے آیات قرآنی نوں کنندہ کیتا گیا۔ استعفیٰ نامنظور، عمران خان دی عمر ایوب نوں بطور سیکرٹری جنرل ذمہ داری جاری رکھن دی ہدایت۔ بانی PTI Imran خان نے عمر ایوب نوں بطور سیکرٹری جنرل ذمہ داریاں جاری رکھن دی ہدایت کر دتی۔ چیئرمین PTI barrister گوہر نے عمران خان دی ہدایت دے بعد نوٹیفکیشن جاری کر دتا۔ نوٹیفکیشن دے مطابق PTI پارلیمانی پارٹی تے کور کمیٹی نے عمر ایوب تے اعتماد دا اظہار کیتا۔ نوٹیفکیشن اچ کہیا گیا ہے کہ عمر ایوب تے بانی PTI Imran خان نے اظہار اعتماد کیتا تے ایہناں نے عہدے تے کم جاری رکھن دی ہدایت کیتی۔ ایس توں قبل PTI کور کمیٹی نے عمر ایوب دا استعفیٰ مسترد کردے ہوئے بانی PTI Imran خان دے فیصلے تے نظرثانی دی اپیل کیتی سی۔